کرے سے قبلہ بہت بڑی مہربانی زندگی دراز ہوئے پورا مجمع میرا وطن ہے میرا اپنا گھر ہے اب 70 عجیب جائیے فرمیندن احدیں حاضر ناظر اے نہیں احدیں حاضر ناظر اے نہیں ہر ایک چیز تے قادر اے نہیں تو احد مشکل دا کشا نہیں مدد علی تو مگر روا نہیں میرے پاس آنکھ رکھ حیدری یا علی زندگی دراز ہوئے جی احدیں حاضر ناظر اے نہیں ہر ایک چیز تے قادر اے نہیں تو احد مشکل دے کشا نہیں مدد علی تو مگر روا نہیں علی دا دشمن علی دا دشمن علی دا دشمن علی کبر بچ جنال ہویا تے کیا کرے سے صدقے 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 زندگی دراز ہوئے حیدری آخری 70 سارے دی طبیعت وال پڑھا اچھا بھائی احدیں حاضر ناظر یہ نہیں احدیں حاضر ناظر اے نہیں ہر ایک چیز تے قادر ہونی کوئی ہی بولا کوئی اتنی پتہ ہی کہیں نہیں جو اللہ نے اساں جی مخلوق کو بھی کنہاں چیزیں تے قادر بنائے تے جنہیں دی اساں وجہ دنیا تے آئیوں وہ آپ کیا ہیں ہے احدیں حاضر ناظر اے نہیں ہر ایک چیز تے قادر اے نہیں تو احد مشکل دا کشا نہیں مدد علی تو مگر روا نہیں علی دا دشمن علی دا دشمن علی دا دشمن علی کبر وچ جنال ہویا تے کیا کرے سے جیو آخری 70 اول تو گھن کے آخر تک 70 مکینہ پیاں ابا صحیح میرے بزرگ عزیز ابو توجہ 70 کیسی ہے فرمینن ہجرت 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 والی رات گواہے میں دیتا کون ہے جڑا اجن تونی زمین کو قابو کی تھی پہ ہوئے علی علا ہجرت والی رات ہجرت والی رات گواہ مرضیاں والی ذات گواہ اللہ اکبر اللہ اکبر ہجرت والی رات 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 گواہے تجمل بھائی ہجرت والی رات گواہے مرضیاں والی ذات گواہے رضا دا بدلے جان علی دی گواہی دے دے قرآن علی دی اللہ اکبر اللہ اکبر دیتا پر میں اپنے اتر ریت نہیں پہ کریں نا زندگی دراز ہوئے رضا دا بدلے جان علی دی گواہی دے دے قرآن علی دی خدا علی دا خدا علی دا خدا علی دا حشر دے دی ہم خیال ہویا تے کیا کرے سے زندگی دراز ہوئے جگت جی وہ
یہ افضل شاہ جی ہے گزارش کرنا مولا علی اتھا بھی مالک ہے مولا علی قبر دے بیٹی مالک ہے بے شک ہے با خدا علی دا حشر دے نہیں ہم خیال ہو جائے تے کیا کرے سے زندگی ہوئے تیری چنگی قسمت اچھا تیری چنگی قسمت آجا برو تھیو سایاندہ دربانے تے بی بی آدھیے ون آکھ عباس کوں آئے کھڑے ہیں کوئی شام والے مہمان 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 صدقے تھی پاما بسم اللہ سید آدھا جڑی اکھروں مانائی بیٹی ہے قربان تھی پاوا تیری چنگی قسمت صدقے تھی جابرو تھیو سایاندہ دربانے تے بی بی آدھی ون آکھ عباس کوں آئے کھڑے ہیں کوئی شام والے مہمان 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 اچھا جی بی بی آدھی ہے میں نو کر رہا ہوں تمہاری زندگی ہوئے ون آکھ عباس سکوں آئے کھڑے ہیں کوئی شام والے مہمان مہمان اچھا بی بی آدھی ون آکھ عباس جڑے مولا دے زوار بیٹھے آئے کھڑے ہیں کوئی شام والے مہمان میں نہ کرا مہمان مہمان بی بی کیا آکھے جے حکم دے میں جے حکم دے میں ایڈی اجڑ کے ولیے تا لگا وہ آئے نگری دا سلطان بی بی آدھے غازی بھیڑ ٹور کے آویا بھیڑ دی مجبوری آئی بی بی آدھے میرے ٹورن دی طاقت نہیں چھوڑی گھول شام والے زندہ زندانے ایک دفعہ وڈی مکان دیتی ہے بی بی اجارے بھی میرے پاس لکھا ہے خان صاحب چاچا جی جے حکم دے میں تا لگا وہ آئے نگری دا سلطان تے بی بی آدھی میرے ٹورن دی طاقت ہون ہمارے پاس لکھا ہے خان صاحب چاچا میری اپنی دھرتی ہے میں تھوڑے مزاج بہتر جاننا ہون بزرگ دی پورا مجمع ایک بیا بندے بھٹی شاہ پردہا سلطان ذاکرے جڑا آدھا میں نوے کلا ذاکرہ مسافر شام دا او بند پردے راندے ہیں او پردے راندے ہیں سلطان بھرا دی نگری وچ اچھا تے تھائے داخل آن کچاوے جو دیکھ کے قبر بھرا دی کوں بی بی زینب رو